الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھی اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا خاتم النبیین لائق صد عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، اج دی انتہائی پروقار بابرکت تقریب میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وسلم وشان صحابہ و اہل بیت رضوان اللہ تعالی علیہم اجمعین دے خوبصورت عنوان نال انعقاد پذیر ہے۔ زینت مسند صدارت صاحبزادہ والا شان حضرت سید فیصل شاہ صاحب بخاری مدظ اللہ العالی، محترمی و مکرمی عزت مآب جناب سید حسن رضا شاہ صاحب بخاری مدظ اللہ العالی، جناب عزت مآب حضرت سید عطاء المصطفیٰ شاہ صاحب بخاری مدظ اللہ العالی، جملہ حضرات علماء کرام دین مدین نال وابستگان کثیر تعداد دے اندر تشریف فرمانے، اللہ تبارک و تعالی سب دی مسائی جمیلہ مقبول فرمائے۔ جناب محترمی محمد ریاض سیالوی صاحب، جناب محترمی غلام یاسین صاحب، جناب طارق محمود سیالوی صاحب و جملہ میرے میزبانان مکرم دوستہ بھائیاں نے اس پاک بابرکت محفل نو سجایا، اللہ تبارک و تعالی سب دی مسائی جمیلہ اپنی بارگاہ اقدس دے اندر مقبول فرمائے۔ سادات دے گلشن دے خوبصورت پھل ساڑھے درمیان موجود نے، کلام الہی دا ایک مقام تبرکن تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اپنے وقت دے اندر رہندے ہیں چند معروضات آپ احباب دے گوش گزار کرانگا۔ اللہ تعالیٰ کمی بیشی تو محفوظ فرمائے، کلمات حقہ عرض کرن دی اساں سبنوں حق بات تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرت گرامی قدر، انتہائی خوبصورت عنوان میرے سپرد کیتا گیا ہے، میں اپنے ناقص علم دے مطابق کچھ معروضات آپ احباب دے گوش گزار کرن دی کوشش کرانگا۔ نبی کریم رؤوف الرحیم جناب حضرت محمد کریم علیہ السلام دے آل و اصحاب دا اے اعزاز ہے کہ ساڑا کثیر عمل بھی انہاں دے قلیل عمل دے برابر نہیں ہو سکتا، یعنی ساڑا بہت سارا عمل انہاں دے تھوڑے عمل دے برابر بھی نہیں ہو سکتا۔ یہ اہل سنت و جماعت دے بنیادی عقائد جو ہے، اور علامہ عمر رضوی رحمت اللہ تعالیٰ علیہ نے شرح عقائد دے اندر یہ تصریح فرمائی ہے، اور علامہ عبدالعزیز پرہاروی چشتی رحمت اللہ تعالیٰ علیہ نے النبراس دے اندر جو شرح عقائد دی شرح ہے اس دے اندر بھی اس گل دی تصریح فرمائی ہے جو میں نقلاً جناب دی خدمت دے اندر پیش کر رہے ہیں، کیونکہ دین دے اندر قلت اور کثرت دا اعتبار نہیں ہوتا، دین دے اندر دل دے ارادے اور خلوص دا اعتبار ہوتا ہے۔ دین اس چیز دا متقاضی ہے کہ جو عمل کیتا جائے وہ خلوص نال انجام دیتا جائے۔ اس دی ایک مثال میں حضرت امام محمد رحمت اللہ تعالیٰ علیہ دا ہدایت شریف چو قول پیش کر دینا، میں آج دی کرنسی نال تھوڑا مثال پیش کر دینا۔ ایک شخص مثال دے طور تے دی جیب 1000 روپے، وہ اپنے 1000 چوں 100 کڑ کے اللہ دے راہ تے پیش کر دینا،
ਉਹਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਖੜਾ ਹੈ ਉਹਦੇ ਕੋਲ ਹੈ ਨਹੀਂ 10 ਰੁਪਏ, ਉਹ ਦਾ ਹੀ ਕੱਢ ਕੇ ਪੇਸ਼ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਅਜਰ ਕਿਹਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਲੱਭੇਗਾ? 10 ਵਾਲੇ ਨੂੰ। ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਦੁਹਰਾ ਦਿੰਦਾ, ਇੱਕ ਬੰਦੇ ਦੀ ਜੇਬ ਵਿੱਚ 1000 ਰੁਪਈਆ, ਉਹਨੇ 100 ਕੱਢ ਕੇ ਰੱਬ ਦੇ ਰਾਹ ਤੇ ਪੇਸ਼ ਕਰ ਦਿੱਤਾ, ਤੇ ਦੂਜੇ ਗਰੀਬ ਕੋਲ ਹੈ ਨਹੀਂ 10, ਉਹਨੇ ਦਾ ਹੀ ਪੇਸ਼ ਕਰ ਦਿੱਤੇ। ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਅਜਰ ਕਿਹਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਲੱਭੇਗਾ? 10 ਵਾਲੇ ਨੂੰ। ਹਾਲਾਂਕਿ ਮਾਲੀਅਤ ਕਿਹੜੀ ਜ਼ਿਆਦਾ ਹੈ? 100। ਔਰ ਅਜਰ ਤੁਸੀਂ ਕਿਹਦੀ ਗੱਲ ਪੇ ਕਰਦੇ ਹੋ, ਕਿਹਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਲੱਭੇਗਾ? ਇੱਥੇ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਵੀ ਗਵਾਹੀ ਪੈ ਦਿੰਦਾ ਹੈ ਕਿ ਕਿੱਲਤ ਤੇ ਕਸਰਤ ਨਹੀਂ ਵੇਖੀ ਜਾਏਗੀ, ਇੱਥੇ ਇਰਾਦਾ ਤੇ ਖਲੂਸ ਵੇਖਿਆ ਜਾਏਗਾ। تو دین دے اندر عمل اور معاملات دے اندر قلت تے کثرت دا اعتبار نہیں، اتنے اخلاص دا اعتبار ہے۔ اور اخلاص کس چیز دا نام ہے؟ اخلاص دی دیوار کھڑی ہے ایمان دی بنیاد دے ہوتے، جے ایمان دی بنیاد کوئی نہیں تے اخلاص دی بنیاد دیوار نہیں ہو سکتی، جے اخلاص دی دیوار نہیں تے پھر عمل دا چھت تے ممکن ہی نہیں، ہو ہی نہیں سکتا۔ تو کوئی بھی شخص اس دے عمل تو متاثر ہون تو پہلا یہ دیکھ لو کہ اس دے اخلاص دی دیوار کیڈی کو ہے، پھر اس دے اخلاص نو ملاحظہ کرن تو پہلا ویکھ لو کہ ادا ایمان کتنا کو ہے اور کیسا ہے۔ اگر یہ ساریاں چیزاں بے ترتیب درست ہون تو پھر عمل جتنا بھی ہوئے میرے مالک کا مولا نے اس نے قبول فرما لینا۔ اور پھر ایسی ہستی دا عمل زیادہ ہو جائے تو پھر وہ عام نہیں رہندا، وہ حضور پیر سیال خواجہ شمس الدین سیالوی بن جاتا ہے، وہ پھر عام نہیں رہندا، پھر وہ حضور پیر پٹھان لجپال بن جاتا ہے رحمت اللہ تعالی علیہم۔ تو میں جناب دی خدمت دے اندر یہ عرض کرنا چاہنا کہ جنہ زوات دا اسی ذکر پہ کرنے ہیں، بالکل بنیادی اعتقادی معاملے دے اندر بھی عام امت دا انہاں دے نال تقابل تو کجا کس سے لحاظ نال تمثیل و تشبیہ ہی ممکن نہیں، کیونکہ جتھے نبی کریم علیہ السلام دے اصحاب نے، جتھے سرکار دو عالم علیہ السلام دی آل ہے، اور پھر میں جناب دی خدمت دے اندر مزید عرض کر دیں۔ دیکھو میں بیٹھا تسی بیٹھے ہو، تسی سارے اسی جتنے تھے جمع کوئی نہ کوئی ہنر فن تے اسی جان دیں، ٹھیک ہے۔ ہن بعض چیزاں ہن تسی سچی گل ہے، میں مولوی آدمی ہاں، مینوں تسی 5 بکریاں دے دو مول صاحب 4 کے شامی آنیاں نے تے شام تے یا وہ نہیں یا میں نہیں، چارنی آندیاں جی نہیں، صحیح بات ہے، ہر بندے دا اپنا ہنر ہوندا ہے۔ تسی میرے ذمہ 20 ایکڑ کر دیو، پانی دا انتظام بھی مینوں کر دیو، دیکھو مول صاحب آپ ہی کم کرنا ہے تے آپ ہی فصل بیجنی ہے تے آپ ہی اگاونی ہے تے آپ ہی کٹنی ہے، تے پھر کی سمجھ دیو 6 ماہ بعد کی اثر ہوئے گا؟ ہر بندے کو ایک فن ہے نا، آپ احباب ساڑھے کول جو بھی سانو اللہ نے توفیق بخشی ہے، علماء دی اپنی شان ہے، میرے ورگے طالب علموں تسی یاد فرما لیندے ہو، اسی آ جانا ہے تسی سن لیندے ہو۔ تو بہرحال میں عرض پہ کرنا مسلمان بھائیو کہ اسی جتنے بیٹھے ہیں ارباب فکر ہیں، کسے نہ کسے فکر دے حامل ہیں، کوئی نہ کوئی فن اللہ دے ہر بندے کو ضرور ہے، لیکن ساڑھے تمام علوم ساڑھے تمام فنون، اگر میں علماء دی گل کروں، میں امام جلال الدین سیوطی دا قول پیش کروں گا جڑا مشاجرات دے باب دے اندر آپ نے تاریخ الخلفاء دے اندر بیان کیتا، آپ توجہ فرما رہے ہیں؟ منو یہ ہوئی تقریر آندی ہے، میں بھی سنانی ہے، کیونکہ ممبر دا پہلا تقاضا ہے تدبر، یہ ممبر تے بیٹھ کے اسی تھانو مصطفیٰ کریم دیاں گلاں سنانیاں نے، اور اگر میں تھانو متاثر کرن واسطے میری باڈی لینگویج ایسی ہوئے یا میرے الفاظ ایسے ہون جڑے اس ممبر دے شایان شان نہیں، تو پھر میں بھی گھر چنگا تے تسی بھی گھر ہی چنگے۔ ممبر ہے نا مصطفیٰ دا، تھانو آسان واسطے اپنے آپ نو کامیاب کرن واسطے میں ادا تقدس تا پامال نہیں نہ کر سکدا۔ ایم این اے دے سامنے اسی انج کر کے بیٹھیے شرافت دا پیکر بن کے تے ممبر تے اسی باندرہ دی طرح اچھلیے کو دیے تے پھر سرکار دا ممبر تے نہ ہوئے۔ اس واسطے اس طرح آپ سنو گے تے میں سناندا رہاں گا تے دعا دا کوسلے سچی گل اپنے کول نہیں ہوندا، آپ توجہ چاہنا میں جناب دی میں عرض پہ کرنا جناب دی خدمت دے اندر۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ یہ ہستی ہے کہ جنہ دی ایک تفسیر دی کتاب دا کچھ حصہ اج بھی ساڑھے نصاب دے اندر درس نظامی دے نصاب دے اندر شامل ہے۔ آپ فرماندے نے کہ علماء دا علم چاہے او محدث اعظم، مفسر اعظم یا فقیہ اعظم ہی کیوں نہ ہوئے، او دے کول کوئی نماز دا مسئلہ پوچھے وہ اپنا علم کھولے، او دے کول کوئی روزے دا مسئلہ پوچھے وہ اپنا علم کھولے، اس کول کوئی نکاح طلاق دا مسئلہ پوچھے وہ اپنا علم کھولے، کوئی جناب اعلیٰ طہارت دا مسئلہ پوچھے وہ اپنا علم کھولے، لیکن جدو گل آ جائے سرکار دو عالم علیہ السلام دی آل دی، سرکار دے اصحاب دی، پھر اپنے علم دے بستے چھوڑ کے سر تسلیم خم کر کے آکھے انہاں ہستیاں دے سامنے میرا کتاباں دا پڑھیا علم کم نہیں آنا، میرے سر دے جھکان والا علم کم آنا ہے۔ ساڑھے علم اور اس قابل کہ اسی فیصلے کریے کہ سرکار دے یار کے میں دے دیں، ساڑھے علم اس قابل کہ اسی فیصلے کریے سرکار دی یال جناب کیا ہے، قسم بخدا بندہ مومن دا علم تائیں نافع ہو سکتا ہے جدو انہاں ہستیاں دے سامنے جھک جائے۔ اسی گل انہاں دی کریے جنہاں نو مسلح دا وارث میرے مصطفیٰ کریم نے بنایا، مجال ہے
پنجابی چاہتے نے تو پگڑی سنبھال تینوں چور نال کی، تو اپنی نبھا تینوں ہور نال کی. بندہ پہلے اپنا چہرہ تے ایک بار آئینے چ ویکھ لے نا میں گل کتھے پہ کرنا، میں جفا کتھے پہ پانا. جنہ ہستیاں نو میرے مصطفیٰ کریم نے مسلح عطا فرمایا. ہن اس صدی جم کے میں تسی فیصلے کرنے نے. وہ خاتون جنت سلام اللہ علیہ جڑی ایک کوئی شکوہ کرن رب دی بارگاہ دے اندر ناقل نے حضرت امام ترمذی سیدی اس میں ذمہ داری نال پیش پہ کرنا. آپ عرض کر دیاں نے میرے مالک ایک کوئی شکوہ ہے تیرے نال، جدو تیری بندی نو عبادت جو لطف آندا ہے تیری رات ہی مک جاندی ہے. اپنی رات نو طویل کر تاکہ تیری بندی رج کے تیری عبادت کرے، تاکہ تیری بندی رج کے تینوں راضی کرے. اس واسطے سرکار دے نوکرو جے میرے کول اصحاب دی گل سننی جے تے میں تے سرکار دے یاراں دی شان ہی بیان کراں گا. جے میرے کول آل دی گل سننی جے تے میں تے سرکار دی آل دی شان ہی دساں گا تھانوں. جے میرے کول رسول اللہ دی گل سننی جے خدا دی عزت دی قسم ہے اسی تے اپنیاں زباناں نو مشک و گلاب نال دھوندے رہیے پھر بھی اس قابل نہیں کہ اسی سرکار دا نام اپنی زبان تے جاری کر لئیے. اے تے کرم نوازیاں آمنہ دے لال دیاں کہ ساڑھے تھوڑے ورگیاں نو توفیق بخش دیندے نے کہ کوئی یار دا ذکر سنان دیا نظر آندہ ہے تے کوئی یار دا ذکر سن دیا نظر آندہ ہے. سب تو پہلا درس ادب دا درس ہے. انہاں ہستیاں دے متعلق خبردار کوئی اپنی زبان پکڑ کے بیٹھے کہ کوئی ایسا جملہ نہ نکل جائے زبان تو جڑا انہاں دی شان دے خلاف ہو گئے. اس دور دے منافقین نے ایک جملہ بولے اسی سیدہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ دے متعلق میرے مالک کا مولا نے قرآن دی آیات نازل فرما چھوڑی ہیں. ماشاءاللہ حضرات مہمانان گرامی دا استقبال فرماؤ. ماشاءاللہ ماشاءاللہ حضرت جی میں عرض کرنا قبلہ حضور عزت ماب آل نبی اولاد نبی جناب حضرت سید محمد صفدر حسین شاہ صاحب مدد اللہ العالی آپ دی جلوہ گری ہوئی ہے. اللہ تبارک و تعالی اساں سارے تے سادات دا سایہ قائم و دائم فرمائے. درود پاک دا ورد آپ فرما لو. اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. میں بالکل اختصار نال اپنی معروضات نو جناب دی خدمت دے اندر عرض کر دینا. بارے دیگر میں تمیدی الفاظ دہرا دینا اختصار نال تاکہ اگلی گفتگو آپ احباب نو آسانی نال تھوڑے تک پہنچ سکے. حضرات گرامی قدر اہل سنت و جماعت دے تر امتیاز ہے کہ سرکار دی آل دی گل آوے یا سرکار دے اصحاب دی گل آوے اسی ہوتے اپنے علم دے گھوڑے نہیں دوڑان دے بلکہ اپنا سر ادب نال خم کر دیں دے انہیں. تے جے کوئی انج نہ کرے پھر وہ کچھ بھی ہو سکتا ہے سنی نہیں ہو سکتا. یہ یاد رکھنا آل سنت دی شان ہی ہوئی ہے کیونکہ ساڑھا عقیدہ ہے کہ سرکار دو عالم علیہ السلام دے دامن اقدس نال تعالی حضرت دا میں ایک فتوہ پیش کر دینا جناب دی خدمت دے اندر. آپ کو لوگ کو سے پوچھے حضور اگر سرکار دو عالم علیہ السلام دے دامن اقدس تے بلا تمثیل و تشبیہ مٹی لگ جائے تو کہہ سکنے ہیں سرکار دے کپڑے گندے ہو گئے ہیں. آپ نے فرمایا نہ آکھی کافر ہو جائے گا. عرض کردہ ہے قبلہ کپڑیاں تے مٹی لگی ہوئے تے گندے ہی کہندے نے کافر کیویں ہو جائے گا. آپ نے فرمایا شے میرے سرکار دی ہوئے تے گندی ہوئے شے آقا دی ہوئے تے گندی ہوئے. سائل عرض کردہ ہے قبلہ پھر فرماؤ اگر سرکار دے دامن اقدس معطر منور مقدس تے مٹی لگی ہوئے منہ بولنا پوے تے کی بولیے. فرمایا جے سرکار دے دامن تے مٹی لگی ہوئے اور زبان کھولنی ہوئے اے لفظ نہ بولی جڑا بولی بلکہ آکی مٹی نو اج ہور کوئی جگہ لبھی نہیں سرکار دے دامن تے پناہ لے کے بیٹھی ہوئی ہے. کیونکہ ہن خاک دے ذرے نہیں ویکھے جانے ہن مٹھے محمد دا دامن ویکھیا جانا ہے. سرکار اسی یہ نہیں ویکھنا کہ سرکار دو عالم علیہ السلام دی بارگاہ آیا کون ہے. اسی یہ ویکھنا ہے کس دی بارگاہ آیا ہے. یہ سرکار دی بارگاہ آیا تو ساڑھے سر دا تاج ہو گیا. اس زمن دے اندر میں چند معروضات
محبت دے انداز چرچ کرنا کیونکہ یہ میدانی علاقے محبت والے علاقے نے اللہ تعالیٰ میں پہلے تھوڑا جا نا ڈاؤٹ فل سا کہ عنوان ویک کے مینوں لگا ہے کہ شاید کوئی مریض نہ آئے بیٹھے ہوں پر اتنے تو سارے ہی محبت والے آئے بیٹھے ہیں تو جتنے محبت والے آئے پھر محبت کی گل ہی کریے فساد پا کے ضرور جانا ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ رب کائنات نے کلام عزیز دے اندر ارشاد فرمایا لا یکلف اللہ نفسا الا وسعها مالک مولا نے ارشاد فرمایا اللہ کسی نو دے نفس دی وسعت تو زیادہ مکلف نہیں کردا میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اس آیت دے جناب اعلی مختلف معانی و مطالب میرے رب کائنات دے جناب اعلی قرآن دی تفسیر کرن والے مفسرین کرام نے بیان فرمائے نے جنہاں جو ایک معنی بیان فرمایا گیا فرمایا اللہ عمل دے اندر قلت تے کثرت نہیں ویکھدا ہوندا میرا مالک دلاں دے ارادے ویکھدا ہوندا ہے فرمایا مال دا معاملہ ہوئے یا العمل دا معاملہ ہوئے فرمایا دین دے اندر قلت نہیں ویکھی جاندی کثرت نہیں ویکھی جاندی اتھے دلان دے ارادے ویکھے جاندے نے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء شان اصحاب دے زمن دے اندر میں پہلی مثال بیان کراؤں معروف حدیث جڑی متعدد بار جناب دے کنہ نال ٹکراندی رہندی ہے جدو میرے سرکار دو عالم علیہ السلام نے حکم ارشاد فرمایا میرے غلاموں آج اپنے مال دے نال دین نو قوی بناؤ آج اپنے مال نو جناب اعلی اپنے مال نو دین واسطے جناب اعلی پیش کرو میرے سرکار دو عالم علیہ السلام دی بارگاہ دے اندر جناب صدیق اکبر جلوہ کرنے جناب سیدنا فاروق اعظم جناب جلوہ کرنے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء میرے پاک نبی دا صحابی جناب سیدنا فاروق اعظم ہر وقت جناب اعلی جذبہ مسابقت دے اندر رہندے نے کاش کوئی دن ایسا ہوئے میرے سرکار سانو فرماون کہ عمر اج تو بازی لے گیا ہے عمر اج تو سبقت لے گیا ہے اج جناب اعلی صدیق کولوں تیری سبقت ہو گئی ہے اور اے جناب اعلی جذبہ مستحسن ہوندا ہے نیکی دے معاملے دے اندر دوجے تو ود جان دا جذبہ رکھنا او پنج نمازاں پڑھدا ہے میں نال تہجد بھی پڑھاں گا او تہجد پڑھدا ہے میں چاشت و اشراق بھی پڑھاں گا ایسا جذبہ مسلمان بھائیوں فقہا نے مستحسن قرار دیتا ہے ایک دن آیا جدوں میرے سرکار نے فرمایا اج اپنے مال دے نال دین نو قوی کرو میرے پاک فاروق نے سوچیا انہاں ایام دے اندر اللہ نے مینوں مال کثیر عطا فرمایا تھوڑا مال جناب صدیق نو عطا فرمایا اگر میں اپنے مال دا 10واں حصہ بھی لے کے آواں او اپنا سارا مال بھی لے کے آون انہاں دا مال میرے مال دے برابر نہیں ہو سکدا اج تے میری ولیت یقینی ہے اج تے میری جناب اعلی جزوی سبقت یقینی ہے میرے سرکار دے نوکروں میرے پاک فاروق اعظم میرے سرکار دی بارگاہ دے اندر اپنا مال لے کے آئے نے آقا دے سامنے ساری خالی جگہ نو بھر چھوڑیا میرے کریم نبی جناب اعلی فرماندے نے عمر کتنا لے کے آیا ہے عرض کردے نے یا رسول اللہ ادھا اپنے گھر والے واسطے چھوڑ کے آیا ادھا اللہ تے اللہ دے یار دی بارگاہ دے اندر پیش کر چھوڑے آئے سارے اصحاب ویکھ دے پے نے مسلمانوں کس ویلے جناب اعلی یار غار دی جلوہ گری ہونی ہے کس ویلے صدیق اکبر جلوہ گر رونے نے تھوڑی دیر بعد جناب اعلی نظراں پیاں میرے کریم نبی دا یار غار آندا پیا ہے آمنہ دے لال دے صدیق آندے پے نے اس حد تک بھی روایت موجود ہے میں ذمہ دار مسلمانوں کہ ایک جناب اعلی ڈنڈا اٹھایا او دے کنارے تے پوٹلی بدھی ہے جدے اندر مال اٹھایا اور معروف روایت ہے کہ ایک گٹھڑی غلام نے اٹھائی ہے دوجی اپنے سر دے اتے جناب اعلی چاہیے اپنے مال دیاں 2 گٹھڑیاں میرے سرکار دے سامنے رکھ چھوڑیاں آقا فرماندے نے صدیق تو کتنا لے کے آیا ہے میرے پاک صدیق اکبر عریضہ پیش کر دینے عرض پہ کر دینے یا رسول اللہ آقا میں تے اپنے گھر دیاں قدہ تے بھی ہاتھ مار کے آیا بیٹھا کدرے کوئی کلی رہ نہ جائے یا رسول اللہ جڑا میں جناب دی بارگاہ دے اندر پیش نہ کر دیا میرے سرکار دو عالم علیہ السلام سبحان اللہ اے محبت صاحب کتاب دی رکھو ذرا ذوق نال بولو سبحان اللہ میرے سرکار دے علماء میرے پاک صدیق نے عریضہ پیش کیتا آقا میں تے اپنے گھر دیاں دیواراں تے بھی ہاتھ مار کے آیا بیٹھا کدرے کوئی کلی رہ نہ جائے میرے آقا جڑا میں اللہ دے دین واسطے پیش نہ کر دیاں فرمایا عمر خوش نہ ہو اج پھر میرا یار غار بازی لے گیا آئی اج پھر میرا صدیق اکبر بازی لے گیا آئی آقا مال کثیر میں لے کے آیا مال قلیل صدیق اکبر لے کے آئے
قلیل مال والا کثیر مال والے تے کیویں بازی لے سکدا ہے؟ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا عمر تے قلت تے کثرت نہیں ویکھی جانی، ایتھے دلاں دے ارادے ویکھے جانے نے۔ فرمایا تو ادھا چھوڑ کے آیا، ادھا لے کے آیا۔ فرمایا تک میرے یار غار نو جڑا گھر دیاں قداں تے بھی ہاتھ پھیر کے آیا بیٹھا کہ کوئی کلی رہ نہ جائے جڑا میں کریم دی بارگاہ دے اندر پیش نہ کر دیاں، کل میں نو اس میں خدوی حساب نہ دینا پوے۔ آقا فرماندے نے صدیق گھر والے واسطے کی چھوڑ کے آیا ہے؟ آقا ایک اللہ دا نا چھوڑ کے آیا ہوا تے ایک اللہ دے حبیب دا نا چھوڑ کے آیا ہوا۔ جے رب میرے نال ہووے، جے آمنہ دے لال دا دست اقدس میری پیڑ تے ہووے، سرکار مال تے اللہ پھر عطا فرما دے گا۔ آقا مینوں جناب اللہ مال دی قلت تے منظور ہے، پر سونے دی حکم عدولی صدیق اکبر نہیں کر سکدا۔ اس مقام تے سید وارث شاہ سرکار دا ایک جملہ مینوں یاد آیا، آپ پہ فرماندے نے جے کر یار دے نام دا ملے تانا، جھولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی ہو، جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی ہو، جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نا۔ اور جناب اعلیٰ اس روایت دے پس منظر واسطے اپنے تھاڑے ذوق کے تباہ واسطے ایک جملہ پہ عرض کرنا کہ عشق دیاں اگاں نیوں لائیاں جا دیاں، لگ جان پھر نہیں بجھائیاں جا دیاں، اور سب کچھ ہوار کے حسین دسیا، سب کچھ ہوار کے صدیق دسیا، ایویں تین یاریاں نبھائیاں جاندیاں، لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں، اور عشق دیاں اگاں نیوں لائیاں جاندیاں، لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں۔ میں گل جناب دی خدمت دے اندر عرض کرتے ہیں، صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اور میرے سرکار دی آل، میں جناب دی خدمت دے اندر عرض کرنا یہ تاریخی شخصیات نہیں نے، اور نہ ہی انہاں تاریخ دے ترازو پلڑے تولیا جانا ہے۔ یہ او شخصیات نے جنہ دیاں گوائیاں یا رب دا قرآن دیندا ہے یا مٹھے محمد دا فرمان دیندا ہے۔ انہاں دی شان کتوں سمجھنی پینی؟ البدایہ والنہایہ نو کھولو گے، ابن جریر طبری نو کھولو گے، انہاں واسطے تسی ابن خلدون نو کھولو گے، ہرگز نہیں، انہاں واسطے تسی اللہ دا قرآن کھولو گے، انہاں واسطے مصطفیٰ دا فرمان کھولو گے۔ طبری کون ہوندا ہے بھائی؟ وہ کسی قبرستان نے دفنان دی اجازت نہیں دیتی گئی، وہ اپنی طبری دے دیباچے دے اندر یہ چیز موجود ہے۔ البدایہ والنہایہ کس نے لکھی؟ ابن کثیر نے لکھی۔ ابن کثیر پتہ ہے کون ہے؟ ابن تیمیہ دا شاگرد ہے، ابن قیم دا استاد بھائی ہے۔ ہن ابن کثیر دی گل میں تے تسی اودی گل تے کیویں اعتماد کر سکنے دی؟ اس دی گل اسی ٹھکرا سکنے ہیں، قرآن دی گل کیویں کوئی ٹھکرا سکدا ہے؟ اس واسطے تاریخی شخصیت تاریخ کہندی ہے، تاریخ دی کتاب دے صفحہ نمبر فلاں فلاں ایک کتاب ہے جس دا تسی حوالہ یا میں حوالہ پیش کر دیں، وہ محدث ابن عساکر دی تاریخ مدینہ دمشق 80 جلداں تے مشتمل کتاب ہے، الحمدللہ ساڈی لائبریری موجود ہے۔ اس دے اندر اس بندے دے میں اس فعل تو قربان جاواں جتھے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے اہل بیت اطہار یا صحابہ اکرام دے متعلق کوئی ایسی روایت آئی ہے کہ جتھے کسی نے تنقیص کی کوشش کیتی ہے، اس نے جناب کراس مار کے آکھے میرا موضوع ہی نہیں، میرا موضوع انہاں دی شان بیان کرنا، میں پوری ذمہ داری نال عرض کرنا، باقی سارے نے جناب جھوٹے راوی لکھ کے جناب جھوٹے۔ ایک
میں عرض کر جڑی تین میں نال ہیں ابن خلدون، ابن جریر طبری اور البدایہ والنہایہ والا مصنف ابن کثیر. قسم بخدا متعدد روایات دی چھانٹی کیتی ہے، ایک راوی سے کا نہیں نکلے. لیکن حدیث کھولو تھانوں سامنے جناب اعلی مولا علی نظر آن گے، تھانوں سامنے حسنین کریمین نظر آن گے. یعنی میں نہ ہی لینے تو تھوڑی سبحان اللہ آپ ہی نکل گئی ایکسیڈنٹلی غیر ارادی طور پہ. اللہ یا رسول زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، لاجپال، اللہ تھوڑی محبتہ سلامت رکھے. اس زمن دے اندر میں اس موقع تے دو چیزاں نو متصل کرنے دی کوشش کراں گا. دیکھو ابن کثیر اس نے علامہ محدث ابن عساکر نے ایک روایت لکھی ہے اور صحیح سند دے نال رکھی ہے، اور 13 راویاں چوں ایسے راوی بیان کے کیتے نے جنہاں چوں 3 دا تعلق اہل بیت اطہار دے نال ہے اور 10 دا تعلق میرے سرکار دے اصحاب دے نال ہے. فرماندے نے میرے پاک عمر جاندے پے نے گلی وچ. عمر بڑے قوی الجثہ سن، طویل القامت سن. جویں اسی موٹر سائیکل تے بانے نا تے لت ولانے تے بہ جانے، کدی اچھلن دی لوڑ تے نہیں نہ پئی. آپ گھوڑے تے انج بیندے سی، پھر کیڈا کو جنا ہونا ہے سامنے آ جاتا ہے ہیبت جلال ہی اڈا ہونا. آپ جاندے پے نے اپنے شاہانہ انداز دے نال. اچانک لوگ آپ نو دیکھ کے ادھر ادھر ہوندے پے نے، فاروق اعظم آندے پے نے. ہن مرد حر آندا پیا ہوے تے بندہ راہ تے چھوڑ دے ہی ہے نا بھئی، حضرت آندے پے. اچانک پاک عمر دیوار نال ٹک گئے، اپنی پیٹھ نو مضبوطی نال دیوار نال جوڑ لیا، ہاتھ بن لے، ٹھوڑی مبارک آپ دے سینے نال ٹک گئی، سر اتنا جھکیا. لوکاں پوچھیا با حضور اسی تھوڑے واسطے ادھر ادھر پہ ہونے ہاں، کون آیا جس واسطے تسی کندھ نال لگے ہو؟ کون آیا جس واسطے تھوڑی جناب مبارک ٹھوڑی سینے نال ٹک گئی ہے؟ آپ منہ نہیں بولے، اکھ دا اشارہ کیتا. لوگاں ویکھیا تے معصوم جہا حسین ابن علی کھیڑدا آندا ہے، معصوم جہا کھیڑدے آندے نے بے نیاز ہو کے. آپ نے اکھ دا اشارہ کیتا. جدوں گزر گئے نا تے لوکاں پوچھیا قبلہ سبحان اللہ. آپ نے فرمایا جے قیامت والے دن سوال ہو جاندا کہ تیری وجہ تو میرے نواسے نو چال بدلنی پئی سی، تو میں کی جواب دیندا؟ فرمایا میں کاندھ نال لگ گیا، ادب نال ہاتھ بن لے. کم از کم یہ ہے کہ قیامت والے دن عرض کراں گا آقا اور کچھ نہیں، تیرے نواسے دا احترام تے کیتا ہے. صحیح روایت ہے. لیکن حضور افسوس اس گل دا ہے کہ ایو جہی روایت بیان کیتی جائے تے ساڈے اپنے کئی یار شک وچ پے جاندے نے، پتہ نہیں ٹھیک بھی ہو سی کہ کوئی نہ. خدا دے بندے محبت علی کوئی گل ٹھیک نہیں تے نفرت علیاں ساریاں ٹھیک نے. جس گل دے وچ نفرت ہے نا لوگ فوری یقین کر جاندے نے، ساڈے کول اپڑ جاندے نے. مولانا فلاں مقام تے فلاں بندہ جناب اس طرح دی گل بیان کر رہا سی، آیا وہ ٹھیک ہے یا درست ہے؟ تے ایو جی محبت علی گل جس وچ میرے یار دے یاراں دی اور میرے یار دے اولاد دی محبت تے ایک پیا ثابت ہوندا ہوے، ساڈے اپنے بندے بھی شک وچ پے جاندے نے، پتہ نہیں ٹھیک ہونی ہے کہ کوئی نہیں ہونی. خدا دے بندے میں جو عرض پہ کرنا، قسم بخدا میں مولوی نہیں ہاں پر ایک بڑے بڑے مولوی دا پتر ہاں الحمدللہ، جس نے الحمدللہ 40 سال پیر سیال لجپال دے درد ٹکڑے کھا دے. میں اس ہستی دا الحمدللہ بیٹا ہاں، اور اس لحاظ نال میں کمزور گل اس واسطے نہیں کراں گا کہ ایسا نہ ہوے کمزوری میں تکاواں تے حرف اتھے آ جائے، میری حرکت دی وجہ تو یا میرے کسی ہلکے لفظ دی وجہ تو تے حرف نہ آئے. ایک گل یاد رکھنا، یہ جذبہ اپنے دلوں کڈو کہ جڑی محبت دی گل ہوے پتہ نہیں ہوئی ہونی کہ کوئی نہ. یاد رکھنا میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام آپ دی قوت بیان دے ایک جملے تے میں تے طالب علم رہا بڑے بڑے لکھاں خطیب اس ایک جملے تے قربان جاون. اج دا خطیب واز کرے لوکاں دے راہ سدھے ہو جان تے جنہاں نو واز سنا کے میرے محمد مٹھے نے تربیت فرمائی ہوے. آقا دی زبان نو ایڈا ہلکا سمجھیا جے، آقا دے واز نو ایڈا ہلکا سمجھیا جے، معاذ اللہ آقا دی تربیت نو ایڈا ہلکا سمجھیا جے کہ میرے سرکار تربیت کرن تے جناب الگ لے پھر جان ہو نہیں سکدا. ساڈے سنن والے کسے مسلک دے مبلغ دے سنن والے راہ تو پھر سکدے نے، محمد پاک نو سنن والے کدی صراط مستقیم تو نہیں ہٹ سکدے. اس گل تے شک ہے کہ پھر تے ایمان تے شک ہویا نا، کیونکہ میں سرکار دی زبان دی گل کیتی ہے نا، ان ہوا الا وحی یوحا. میں تانوں زیادہ بور نہیں کردا. آؤ خاتون جنت سلام اللہ علیہ دی شان دی میں ایک گل قرآنی گل میں عرض کراں، پھر اس تو بعد اگے چلنے ہیں. وقت بھی بالکل اپنی وسعت نو مکمل طور تے سمیٹ چکا ہے. اللہ برکت دے. ساڈے کول تے موسم ٹھیک ہے، تھوڑے کول ماشاءاللہ باقاعدہ گرمیاں نے، پتہ نہیں اگے کی حال ہونا ہے. اللہ برکت دے. ذرا ذوق نال بولو سبحان اللہ. پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے علماء عریضہ پیش کرنا جناب اعلیٰ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی شہزادی سیدہ طیبہ طاہرہ سیدہ جناب اعلیٰ فاطمہ سلام اللہ علیہ میرے سرکار دے نوکرو جنہاں دی تربیت میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے فرمائی، جنہاں نال جناب میرے سرکار اتنی محبت فرماندے نے. سیدہ داخل ہوندیاں نے، سرکار اٹھ کھڑے ہوندے.
میرے کریم نبی جناب اعلی اپنے نشست مسلمان بھائی اٹھ کھڑے ہوندے نے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء جدوں وفد نجران جناب عیسائیاں دا وفد میرے سرکار دی بارگاہ دے اندر آیا آمنہ دے لال مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر حاضر ہویا جناب عیسیٰ بارے دین دا موقف لین واسطے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے دلائل جناب اعلی پیش کیتے مسلمانوں کدی بے ہدایتیاں نو دلیلاں سمجھ نہیں آندیاں آقا نے دلیلاں پیش کیتیاں انہاں ظالماں نو جناب اعلی دلائل پسند نہ آئے حتیٰ کہ میرے مالک نے فرمایا سونیا دعوت مباہلہ پیش کرو انہاں نو مباہلے دی دعوت دے وہ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے جناب اعلی انہاں نو دعوت مباہلہ پیش کیتی علماء واسطے میں اشارہ فرماوا میرے مالک کا مولا نے فرمایا فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم میرے سرکار جناب اعلی فرمان لے لے فرمایا تساں اپنے بچے لے کے آؤ میں اپنے بچے لے کے آنا فرمایا تساں اپنی خواتین لے کے آؤ میں اپنی عزت والی شہزادی لے کے آنا میرے آقا جناب اعلی مباہلہ کرن واسطے جاندے پے نے میرے سرکار دی انگلی امام حسن نے پکڑی ہوئی ہے آقا نے اس ہاتھ امام حسین نو اٹھایا فرمایا علی میرے پیچھے فاطمہ چلے گی تے فاطمہ دے پیچھے تو چلے گا باب العلم نے عریضہ پیش کیتا آقا الرجال قوامون علی النساء میرے اللہ نے مرد نو عورت دے اتے قوی بنایا ہے آقا ہونا ان چاہیدہ ہے اگے میں چلنا پیچھے فاطمہ چلے آقا میں زوجہ تے اے زوجہ نے آقا میں خامدہ تے بیوی نے میرے سرکار اللہ نے فرمایا الرجال قوامون علی النساء آقا اگے تے بینو چلنا چاہیدہ ہے اے علی معاذ اللہ اعتراض نہیں پہ کر دے تیری میری تربیت دا اہتمام پہ فرمان دے میرے سرکار نے جناب اعلی قیامت تک آن والے باپ واسطے تربیت دا اہتمام کر چھوڑے آقا فرمان دینے علی میری حکمت نو سمجھ فرمایا میں چاہنا جتھے میرا پیر لگے اتھے میری فاطمہ دا پیر لگے جتھے فاطمہ دا پیر لگے اتھے تیرا پیر لگے تاکہ آسمان تک کے انہوں علی دا پیر نظر آئے تھلوں زمین تک کے انہوں محمد عربی دا پیر نظر آئے فرمایا میری غیرت دے گوارہ نہیں کر دی میری بچی دے پیر دا نشان کوئی غیر ویکھے ایسی حیا والی ماں ہوئے ایسا علم و شجاعت دا پیکر باپ ہوئے پھر میرا مالک کا مولا پتر بھی حسنین کریمین ورگے عطا فرمان لائے پھر اللہ پتر بھی شانہ والے عطا فرمان لائے میرے سرکار دے علماء اس زمان دے اندر میں ایک جملہ عرض کرا چشتی نظامیہ ذوق بغیر رہا نہیں جانگا کسے صاحب دل نے فرمایا گودی مان دی ہے درسگاہ پہلی اتھوں زندگی دا نصب العین بندا اتھوں داتا تے بابا فرید بن کے دکھی دلان دے لئی چین بندا تے ماں جے شرم و حیا دی پیکر ہووے پھر پترویں غوث الثقلین بندا سیدہ زہرا جے ماں ہووے پھر پترویں سخی حسین بندا سیدہ زہرا جے ماں ہووے پھر پترویں سخی حسین بندا میں سیدہ زہرا دی گل کیتی ہے طبیعت خوش ہوئی کہ نہیں ہوئی ہن میں گل کرن لگا فاروق اعظم ہن خوش ہوئے تو سنی میرے سرکار دے علماء سنی دا سینہ ہے نبی دی یال دی گل ہوئے تاویں کھل اڑدا ہے نبی دے اصحاب دی گل ہوئے تاویں کھل اڑدا ہے میں جناب اعلی حوالہ پیش کراں گا ابن عساکر دا میرے سرکار دے علماء ہن میں گل پیا کردا ہوں سستی دی جس نے جناب اعلی میرے سرکار دی بارگاہ دے آقا دے قدمین شریفین جناب اعلی پکڑے عالم ہویا جناب اعلی جدوں اس وادی چ گزرے رو پے تے کہندے نے چند اٹھ میرے کولوں نہیں سن قابو ہوندے اج 22 لاکھ مربع میل دی حکومت میں قابو پیا کرنا فرمایا اے خطاب تے پتر دا کمال نہیں ہے آمنہ دے لال دی تربیت دا کمال ہے
اے میرے سرکار دی تربیت دا کمال ہے. میں حضرات سادات دی توجہ چاہواں گا. میرے سرکار دے علماء سستی دی گل پہ کرنا جدا ذکر آوے آمنہ دے لال فرمان شیطان رستہ بدل جاندہ ہے. میرے کریم نبی دے نوکرو میرے پاک فاروق اعظم رات دا ویلا جناب اعلیٰ کشت پہ فرمان دینے ایک سہرات کیوں جناب اعلیٰ آپ دا گزر ہویا رات دا آخری پیر پہ چلدا ہے. میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء پاک عمر نے ویکھیا جناب اعلیٰ خیمہ لگا خیمے دے نال جناب اعلیٰ اللہ دا ایک بندہ بیٹھا. میرے سرکار دے نوکرو حالت ایسی مایوس کن کے اپنا سر اپنے گھوڑیاں دے اندر دے کے بیٹھا. میرے پاک فاروق اعظم برابر زمین تے بیٹھ گئے. مسلمانوں ایک گلاں کرنیاں سوکھیاں نے انہاں گلاں نو سننا سوکھا ہوندا ہے لیکن 2.5 لکھ مربع میل دا حاکم ہوئے او برابر اللہ دے غریب بندے نال زمین تے بہ جائے جس دے نال کوئی پروٹوکول بھی نہ ہوئے. میرے پاک فاروق اعظم برابر زمین تے جلوہ گر رو گئے. لجپال کریم علیہ السلام دے نوکرو آپ فرمان دینے ادھی رات دا ویلا گزر گیا تینو آرام کیوں نہیں آیا تینو نیند کیوں نہیں آئی کہندا ہے کہ میں آرام کرا میرے شکم دے اندر کئیاں دینا تو کھانا نہیں گیا میں کئیاں دینا تو بکھا ہاں میں نو رات دی نیند نہیں آندی. میرے پاک فاروق اعظم نے سنیا خیمے چو کسے دے کرہن دی آوازاں پیاں دیاں نے. فرمایا خیمے چو کون پیا کراندا ہے کہندا ہے میری بیوی ہے اوندا بچہ ہون والا ہے میرے کولوں اتنے وسائل نہیں کہ انہوں صحت دے کسے مرکز دے اندر لے کے جاؤں یا اس واسطے کوئی دائی لے کے آواں میں اپنی بیوی تے ہون والے بچے دی موت دا انتظار پہ کردا ہوں. ہنوں نہیں جاندا مسلمانوں میرے سامنے کوئی عام بندہ نہیں بیٹھا بلکہ خود مراد رسول تشریف فرما خود عمر جلوہ کرنے. میں توجہ چاہاں گا مسلمان بھائیاں دی. میرے پاک عمر جناب اعلیٰ حیران ہو کے تکی جان دینے کہندا ہے تک تیرے ورگے تھے بیٹھ کے میرا درد پہ منان دینے. عمر تے محلہ دے اندر آرام پیا کردا ہے عمر تے سخت پیریاں دے اندر آرام پیا کردا ہے. تیرے میرے ورگے تھے بیٹھ کے جناب اعلیٰ تیرے میرے ورگے ایک دوجے دا درد پہ منان دینے. میرے سرکار دے علماء عمر تکی جان دینے تے حیران پہ ہون دینے کہندا ہے ساڈے ورگیاں دی تے تھے آواز بھی نہیں پڑ دی. میرے پاک عمر جناب اعلیٰ دوڑے پچھو آواز دے کے کہندا ہے اللہ دے بندے میں تیرے کولوں مدد تے نہیں منگی میں تنو اپنا درد سنایا تیرے کولوں میرا درد بھی نہیں سنیا گیا. میرے پاک فاروق اعظم گھر پہنچے اناج دا بورا اپنے کندیاں تے اٹھایا اپنی زوجہ نو جگایا فرمایا ضروری سامان لو تے میرے نال چلو. مسلمانوں جاندے پے نے فاروق آپ دی زوجہ بھی جناب اعلیٰ نال جاندے پے نے. ذرا چشمے تصور نال تکو تے صحیح 2.5 لکھ مربع میل دا حاکم ہوئے او دی زوجہ یعنی اس سلطنت دی خاتون اول ایک غریب بندے دی بیوی دی تائی بن کے جان دی پئی. کدی چشمے فلک اے منظر دوبارہ ویکھے تے اسی بھی منیے کدی اسی بھی تکیے تے سانوں بھی پتہ چلے عزتاں کی ہوندیاں نے مقام کی ہوندا ہے تے شاناں کی ہوندیاں نے. میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء میرے پاک فاروق اعظم جناب اعلیٰ آپ خیمے کولو پہنچے اناج دا بورا خیمے دے باہر رکھیا اپنی زوجہ نو جناب اعلیٰ اندر بھیجیا. آپ پھر جناب اس بدو کولو بیٹھ گئے وہ کہندا ہے کتنا چنگا ہے تو کتنی محبت کرن والا ہے تو جیڑا راتاں نو جاگ کے میرے ورگیاں دے درد پیا ونڈاندا ہے تک عمر تے محلاں دے اندر ستا پیا ہونا ہے او تے چنگے چوکے کھانے کھا کے آرام پیا کردا ہونا ہے تیرے میرے ورگے تھے بیٹھ کے ایک دوجے دا درد پیا ونڈاندے نے. عمر سنی جاندے نے تے مسکرائی جاندے نے. پچھوں خیمے وچوں آواز آئی امیر المؤمنین مبارک ہوئے تھوڑے دوست نو اللہ تعالیٰ نے بیٹا عطا فرمایا ہے. جدوں لفظ امیر المؤمنین سنیا او دے پیراں تلوں زمین نکل گئی. مسلمانوں او میں جنوں گالا دیندا رہا ہاں میں جنوں برا کہندا رہا میرے کولوں بیٹھا بندہ کوئی عام بندہ نہیں بلکہ میرے کولوں تے خود فاروق اعظم جلوہ گر سن میرے کولوں تے خود فاروق بیٹھے سن. آپ دے قدماں دے اندر گریا کہندا ہے لجپالا مینوں معاف کری میں سمجھیا تساں محلاں دے اندر رہندے ہونے ہو میں سمجھیا تساں سخت پیریاں دے اندر رہندے ہونے ہو مینوں نہیں سی پتہ کہ والا تساں راتاں نو جاگ کے میرے ورگیاں دے درد ونڈاندے پئے ہو تساں میرے ورگے
بندیاں دے دکھڑے ونڈاندے پئے ہو. آپ نے اٹھایا تے اٹھا کے سینے نال لایا. فرمایا معافیاں تو نہیں منگنیاں, معافیاں تے میں منگنیاں نے. فرمایا قیامت والے دن شکایت نہ کری, اے نہ آکھی ربا میں بھکا بیٹھا رہا, میری بیوی جناب اعلیٰ درد نال کرلاندی رہی, عمر نے آن دے اندر دیر کر چھوڑی ہے. دس میں کی جواب دیاں گا آمنہ دے لال نو, میں کی جواب دیاں گا پروردگار نو. مسلمانوں اے عمر نہیں بول دے پے, میرے آقا دی تربیت بول دی پئی, اے میرے سرکار دا انداز تربیت بول دا پیا. مسلمانوں اے او لوگ نے میرے کریم نبی دے نوکرو جنہ بارے میرے مالک مولا نے فرمایا, فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. اے او لوگ نے مسلمانوں جڑے اپنے واسطے عمل نہیں کر دے, اپنے ترے اچھے کرن واسطے جناب اعلیٰ کم نہیں کر دے, بلکہ عمل اس واسطے کر دے نے کہ اللہ راضی ہوئے تے اللہ دا یار راضی ہو جائے, آمنہ دے لال راضی ہو جاؤں. میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ اس مقام تے جناب اعلیٰ ایک جملہ میں جناب دی خدمت دے اندر عرض کرا, کسے صاحب دل دا ایک جملہ میں نو یاد آیا, بلکہ میں عرض کرا جناب دی خدمت دے اندر حضرت بابا بلّہ شاہ قصوری فرمان نے آقا دا فرمانے العطایا علی قدر البلایا, اللہ جتنا بڑا مقام عطا فرماندہ ہے اتنا بڑا امتحان بھی عطا فرماندہ ہے. بابا بلّہ شاہ قصوری آپ رقم تراز نے مسلمانوں فرمایا ایویں تے قیمت پیندی نہیں, کچھ دکھ بھی تے سینا پیندائے, ایویں تے قیمت پیندی نہیں, کچھ دکھ بھی تے سینا پیندائے. قطرے نو موتی بنن لگی, قیداں وچ رہنا پیندائے. قطرے نو موتی بنن لگی, قیداں وچ رہنا پیندا ہے. لبیک یا رسول زندہ. بس ہن تقریر دے میرے آخری منٹ آخری لمحات نے, عصر کی نماز دا وقت بھی ہو چکا ہے. میں جناب دی خدمت دے اندر عرض کرا مسلمان بھائیو, نبی محتشم شفیع معظم جناب حضرت محمد کریم علیہ السلام دی ذات اقدس وہ ہے. رب نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ, ابھی پیارے اسا تیرے واسطے تیرے ذکر نو بلند فرما چھوڑے. یہ اتنی بہترین قرآن پاک دی آیت ہے جدہ میں ذکر کیتا ہے. علماء تشریف فرمانے اللہ کتنے نے, ایک کوئی ہے, رب ایک, اور وہ ایسا ایک کہ جس نے دو کہنا اللہ پھر مومن نہیں رہنا, وہ ایک کوئی ہے, بس وہ یکتا ہے ایک. لیکن اس علماء جان دے نے ماضی دی گردان دا سیگا رفعنا, اور اس واسطے واحد متکلم دا سیگا دا رفعتو, اسلوب دے لحاظ نال ہونا چاہیے دا سی رفعتو لکا ذکرک. سنیا میں ایک رب نے تیرے آستے تیرے ذکر نو بلند فرمایا. رب ایک کے اپنے واسطے سیگا تسنیہ جمع متکلم دا استعمال پہ فرماتا رفعنا لکا ذکرک, اسا تیرا ذکر تیرے آستے بلند کیتا. مالک تو اے او ایک کے جڑا دو ہو ہی نہیں سکتا, تو ایک ہی ایک کے تے اپنی کلی ذات واسطے سیگا جمع دا ماجرہ کی ہے. فرمایا میں دنیا نو دسنا چاہنا میں رب نے ذکر بلند کیتا ہے, تے پھر جدو میں ذکر بلند کیتا ہے فرمایا اس ذکر دی بلندی دی کوئی طاقت دی, اس ذکر دی بلندی دی کوئی انتہا نہیں ہو سکتی. ابن عربی دا نام تو سنے ہونا, ہن تے نوجوانہ بھی سنے ہونا, صاحب فصوص الحکم. آپ فرماندے سن ایک وجود ہے, ایک رومال ہے, کپڑا ہے, میں نو بیٹھے اتنا بلند کیتا, تھانو میری بلندی دی حد پتہ چل گئی. جتھے میں نے بلند کرنے دی طاقت مک گئی اتھے اس وجود دی طاقت بھی مک گئی. جی میرے تو کوئی اچھے قد والا بندہ بیٹھا ہوندا او ہاتھ اچا کردا تے تھوڑا ہور تے چلا جاندا تے ایدی بلندی ہور بڑھ جاندی. یعنی اس دی بلندی بلند کرن والے دی طاقت نال مشروط ہے.
بلند کرن والے دی طاقت مکی تے ایدی بلندی بھی ختم. رب فرماندا ہے سونیا رفعنا لک ذکرک، اسا تیرا ذکر تیرے واسطے بلند فرمایا ہے. ابن عربی فرماندے نے کلے رب نے اپنی کلی ذات واسطے سیگا جمع دا استعمال کیتا. فرمایا رب دنیا نو دسنا چاہتا ہے کہ میں اپنے محبوب دا ذکر اتنا بلند فرما چھوڑیا. فرمایا جتنی میری طاقت سی. فرمایا جتھے رب دی طاقت دی انتہا کوئی نہیں اتھے یار دے ذکر دی بلندی دی انتہا بھی کوئی، کیونکہ رب دی طاقت لا محدود ہے. ہن کتھوں لبی حد؟ ایک کوئی تے گلے ساڈے نال لوکاں دا ذکر کرنا تے چاہیے پر ایڈا بھی نہیں کرنا چاہیے. کوئی حد ہوندی ہے، کوئی کنارہ ہوندا ہے، حد کتھوں لبی ہن؟ اللہ نے حد بڑھائی جے نہیں. اساڈا تے عقیدہ ہے کہ زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے، آقا تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا. کتھوں حد ہوئے تے لبی ہے نا. اور ہن غور کرنا، اس ذکر دے اندر کلے سرکار مدینہ شامل نہیں، اس ذکر دے اندر سرکار دی آل بھی شامل ہے، اس ذکر دے اندر سرکار دے اصحاب بھی شامل نے، اس ذکر دے اندر میرے سرکار دا علم بھی شامل ہے، اس ذکر دے اندر میرے سرکار دی رحمت بھی شامل ہے. مختصر عرض کراں، آقا دی سر دی چوٹی تو لے کے پیر دی تلی تک میرے آقا دا ایک ایک عضو، ایک ایک بال، ایک ایک صفت میرے سرکار دا ایک ایک وصف شامل ہے. فرمایا سونیا تیری اولاد بھی اتنی بلند تر کہ جتنی میں رب دی طاقت ہے، تیرے نوکر بھی اتنے بلند تر کہ جتنی میں رب دی طاقت ہے. فرمایا تیری امت بھی اتنی بلند تر جتنی میں رب دی طاقت. اور میں کی عرض کرا مسلمانوں، کہن واسطے خدا دی قسم گلاں اتنیاں نے، شکر کرو کہ میرے مالک نے اتنے سینسر رکھے ہے. ایک گل جڑی پڑھ کے بندے دی اکھاں چوں آنسو آ جاندے نے، میں توجہ چاہنا. اللہ تبارک و تعالی نے لیلۃ القدر دا ذکر فرمایا. یہ پتہ ہے لیلۃ القدر سانو کیوں عطا کیتی گئی ہے؟ یہ سورت کیوں نازل کیتی گئی ہے؟ پاک جبرائیل سرکار دی بارگاہ دے اندر حاضر ہوئے. جناب آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک سابقہ امتاں دی عمرہ لے کے میرے سرکار دی بارگاہ آقا نے ویکھیا کسی دی عمر 4000 سال، کسی دی 2000 سال، کسی دی 900 سال. اپنی امت تے نظر پئی، میرے سرکار نے ویکھیا 50 سال، 60 سال، 70 سال، 80 سال، 100 سال. میرے آقا دی اکھاں چوں آنسو آ گئے. سرکار رو پہ. پاک جبرائیل نو فرماندے نے جبرائیل جا میرے رب نو میرا پیغام عرض کر کے آ کہ تینوں تیرا محبوب پہ عرض کر دے. رب سونیا محبت تو میرے نال فرمائی، پھر سب تو بڑھ کے محبت تو میری امت نال فرمائی. وہ 4000 سال جیون، وہ 3000 سال جیون، وہ اتنا جناب اعلیٰ لمبا وقت اپنی زندگی بسر کرن. اگر وہ اپنی زندگی دا چوتھا حصہ بھی عبادت دے اندر صرف کرن، میرا امتی ساری زندگی بھی برابر جناب عبادت کردا رہے تے باعتبار اثر باعتبار مدت میرے امت دی عبادت انہاں دی عبادت دے برابر نہیں ہو سکتی. پھر کی معاملہ ہے میرے مالک کا؟ مولا میرے تے کرم ہوئے. پاک جبرائیل نے میرے مالک نے حکم ارشاد فرمایا جا میرے سونے نے سنا کیا لیلۃ القدر خیر من الف شہر. رمضان دی آخری 5 تاک راتاں نو لب کے وچوں لیلۃ القدر تلاش کر کے عبادت کرنا تیرے امتی دا کم ہے. 1000 سال دی عبادت دا اجر عطا کرنا میں رب دا کم ہے. اس مقام دے اوتے ابن عربی فرماندے نے، علامہ حقی فرماندے نے، امام راضی فرماندے نے، فرمایا سنو لوگو جدوں محبوب دے عام کلمہ پڑھن والیاں دی رب نے اتنی شان بڑھا چھوڑی ہے تے میرے سرکار دے اصحاب دا کی مقام ہوئے گا، میرے سرکار دی آل دا کی مقام ہوئے گا. اس واسطے اس پیغام نال میں آل بیت دی آخری گل پہ سنانا تھانوں. میرے سرکار دے نوکرو جد بھی جناب اعلیٰ گل کیتی جائے سرکار دو عالم علیہ السلام دے اصحاب دی شان دی گل کیتی جائے، میرے سرکار دی آل دی شان دی گل کیتی جائے. میں مکاؤ ساں شاہ صاحب دے حکم دیتے میں ایک روایت مزید عرض کرنا. تسی موڈ وچ بیٹھے اللہ تانوں برکت دے، اللہ تانوں مزاج عطا فرمائے. اصل پتہ ہے کی واز کرن واسطے دماغ دا اور زبان دا ایک ہونا ضروری ہے. میں عرض کرنا تو نہیں چاہتا لیکن میں عرض اس واسطے کردا پیا تاکہ ایک عذر عرض ہو سکے. آج ایسا ہویا کہ میرے استاد محترم، میرے والد محترم استاد العلماء شیخ الحدیث علامہ گل محمد سیالوی مدث اللہ علیہ آپ شدید علیل نے اور اول پنڈی آج اسپتال وچ ایڈمٹ ہوئے نے. آپ دعا فرماؤ کہ اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے. دماغ میرا اتھے وے تو زبان میری تھوڑے نال مخاطب ہے. وہ کو کم جڑدا نہیں پیا، اس واسطے ترتیب ہوندی ہے نا، ایک لہر ہوندی ہے، وہ بالکل ضروری ہے. لیکن بحیثیت شاگرد اور بحیثیت بیٹا میں ذہنی طور تے تھوڑے جے اختلال دا شکار ہاں، لیکن اے تھوڑی محبت ہے اور پھر گل جو سرکار دے پیاریاں دی ہے تے ہو رہی ہے الحمدللہ. انشاءاللہ میں عرض کردا رہنا. میں آخری گل یہ بھی محدث ابن اساکر دی روایت ہے. میں ہر روایت اس کتاب سے اس واسطے لے رہے ہیں کہ متعدد احادیث مبارکہ اتھے مذکور نے اور راوی بھی سارے مضبوط نے اور اس روایت راوی بھی بڑا مضبوط ہے. میں تے پاک امام دی گل کرانگا، امام حسین دی گل کرانگا. کربلا تو پہلے تے تسی سندے رہندے ہو نا، میں تانوں کربلا تو بعد دی سنان لگا کیونکہ لوگاں سمجھے اسی پاک امام نو شہید کر کے کہ معاذ اللہ ثم معاذ اللہ قلعہ کما ہو جائے گا. لیکن میں قربان اس خاک کو جتھے میرے مولا علی دی شہزادی دا پیر لگا ہوئے، جتے سیدہ زینب دا پیر لگا ہوئے سلام اللہ علیہا. پھر آپ نے جس ہمت جرت استقامت دا صرف مزاج دا عکس تکا کے میں تھوڑے کو اجازت طلب کرنا. اللہ تھانو برکت دے ذرا ذوق نال سبحان اللہ ارشاد فرمانا.
پیارے آقا کریم علیہ السلام دے علاموں عریضہ پیش کرنا جناب اعلیٰ 10 محرم الحرام گزرن تو بعد علامہ ابن عساکر نے صحیح سند دنال جناب اس روایت نقل فرمایا میرے سرکار دو عالم علیہ السلام دے اس قافلے نو جناب اعلیٰ کربلا تو جناب دمشق والی یزید العین دے دربار وال روانہ کیتا گیا. میرے سرکار دو عالم علیہ السلام دی آل اطہار جناب اعلیٰ جاندی پئی ہے اس مقام تے یعنی دمشق دے اندر میرے سرکار دے غلام حضرت سال رضی اللہ تعالیٰ عنہ جناب اعلیٰ آپ موجود نے. آپ نو نہیں پتہ کربلا دے اندر کیڑی قیامت توڑ دیتی گئی ہے. آپ نو اتنا دسا گیا معاذ اللہ ثم معاذ اللہ ثم معاذ اللہ. میں لفظ بولنا نہیں سچاندا لیکن میں جناب اعلیٰ فکر دی عکاسی تھوڑے سامنے پیش کرنا چاہنا. یزیدی فکر دی عکاسی کہندے نے معاذ اللہ باغیاں دا قافلہ آندا پیا. فرمایا کون باغی کنوں باغی کہندے پئے ہو؟ جدوں پتہ چلیا میرے آقا دی آل نو باغی کہندے پئے نے فرمایا او بدبختو جنہاں دی محبت ایمان دی جان ہوندی ہے جنہاں دی محبت بغیر ایمان مکمل نہیں ہوندا تساں انہاں نو باغی کہندے پئے ہو. میرے سرکار دا غلام جناب اعلیٰ دوڑدا دمشق دے داخلی دروازے تے پہنچیا. آپ جناب اعلیٰ ویکھدے نے میرے سرکار دی آل گزردی پئی ہے. میرے آقا دیاں جناب اعلیٰ شہزادیاں گزردیاں پئیاں. امام زین العابدین بیڑیاں تیت کڑیاں دے اندر جکڑے گزردے پئے. میرے امام دا سر اقدس جناب اعلیٰ نے دیتے اٹھایا گیا. آپ ہاتھ بن کے روندے پئے نے. آپ دی بھی جناب اعلیٰ مبارک جھوڑی آپ دے سینے نال ٹک گئی. میرے کریم نبی دے علامہ فرمایا میں اللہ دی جناب اعلیٰ ایک پیاری بندی کا میں نو تکیا جناب اعلیٰ حیران ہوئے. اے سارے سانو تک کے مسکراون والے اے کون ہے جناب اعلیٰ کلا روون والا؟ فرمایا کون ہوندے ہو؟ میں عرض کیتی میں نو چھڈو تسی کون ہوندے ہو؟ فرمایا میں نو سکینہ بنت حسین کہندے میں حسین دی بیٹی سکینہ میرے سرکار دے نوکرو. آپ نے عرض کیتی تھوڑے نانا جان دا ادنا جے غلام ہوندا وا. مسلمانوں قصہ سنانا مقصود نہیں تھانو واقعہ دینا مقصود نہیں میں تھانو فکر دا منہج دسنا چلنا وا. میں جناب اعلیٰ اس میرے سرکار دے نوکرو اعلیٰ خاندان دی فکر دا عروج دسنا چلنا. میرے کریم نبی دے نوکرو آپ نے عرض کیتی فرمایا میں ویکھیا سرکار دی شہزادی آپ پاپیاں دا نے پائے اقدس دے اندر نالین بھی کوئی نہیں پائے اقدس دے اندر جناب اعلیٰ جتی بھی کوئی نہیں. ہاتھ جوڑے عریضہ پیش کیتا میں نو کوئی حکم دے وہ میں جدی تعمیل کرا. اتھے طاقت اختیار میرے کولوں کوئی نہیں لیکن کوئی حکم جناب میں نو ضرور دے ہو جدی تعمیل کر کے میں کل جناب دے نانا جان نو چہرہ وکھاون جوگا تے ہو جاواں. میں سرکار دے سامنے جان جوگا تے ہو جاواں. فرمایا پیر دے اندر جتی کوئی نہیں شکم دے اندر کئیاں دنہ تو کھانا نہیں گیا حلق چ کئیاں دنہ تو جناب اعلیٰ پانی نہیں اتریا. مسلمانوں جدے پیر دے اندر جتی نہ ہوئے وہ تے آکھے گا جاؤ جتی لے کے آؤ. جدے شکم اچ کئیاں دنہ تو جناب اعلیٰ پانی نہ گیا ہوئے وہ تے حکم دے وے گا جاؤ پانی لے کے آؤ. جدے حلق تو جناب اعلیٰ کئیاں دنہ تو کھانا پانی نہ اتریا ہوئے وہ تے پانی تے روٹی دا حکم دے وے گا. لیکن فرمایا جدوں میرے حسین دی امش جناب اعلیٰ شہزادی نے اپنے جناب اعلیٰ مبارک لب کھولے فرمایا کر سکتے تے اتنا کرو. ساڑھے ابا جان دا سر اقدس ساڑھے درمیان دے اندر لے کے جان دے پئے نے تے جڑے لوگ سر اقدس نو تکنا چاندے نے انہاں دیاں نظرہ ساڑھیاں چادرہ تے پہ جان دیاں نے تے ساڑھی غیرت تے گوارا نہیں کر دی کسے غیر دی نظر ساڑھی چادر تے پوے. اگر کر سکتے ہو تے اتنا کرو انہاں نو آکو ساڑھے ابا جان دا سر اقدس تھوڑا اگے لے کے جاون تاکہ ساڑھیاں چادرہ تے کسے دی نظر نہ پوے. فرمایا لوگوں میں حیران ہو گیا ایسے عالم دے اندر پیٹ دی روٹی دی فکر نہیں ایسے عالم دے اندر خشک حلق دی فکر نہیں ایسے عالم دے اندر پیر دی جتی دی فکر نہیں بلکہ فکر کیتی ہے جناب اعلیٰ تے اپنی عصمت تے عزت تے عفت دی فکر کیتی ہے. فرمایا میں سمجھ گیا اے حسین دی بیٹی کلام نہیں پہ کر دی اے میرے حسین دی تربیت کلام پہ کر دی ہے اے مصطفیٰ کریم دے خانوادے دی غیرت کلام پہ کر دی ہے. او میرے کریم نبی دے نوکرو بڑے جناب اعلیٰ حکمت عملی دے نال میرے آقا دے غلاماں نو شک دے اندر پایا جا رہے ہو. کوئی میرے سرکار دی آل بارے شک پیا کرے کوئی میرے سرکار دے اصحاب بارے شک پیا کرے لیکن میں قربان انہاں زوات کو لو جنہاں رگاں دے اندر میرے آقا دا خون پیا دوڑدا ہے. میں قربان انہاں اکھاں کو لو جنہاں اکھاں دے اندر جناب اعلیٰ سرکار دا چہرہ نقش ہوئے. آخری جملہ میں عرض کرنا ہو سکے تے میرے نال شامل ہو جانا کہ یہ دل بھی حسینی ہے
یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی، کیا بات، یہ جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی، اور کوئی مانے یا نہ مانے اپنا یہ عقیدہ ہے کہ ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے، ہر قاری کے سینے میں قرآن۔ میں اشتہار بھی الگ دیکھا لیکن میرے پوری طرح سمجھ دے اندر ہی گل نہیں آئی، لیکن بہرحال اس عنوان واسطے میں اسپیشل 2 اشعار عقیدے دے عرض کرنا چاہنا، آپ سماعت فرماؤ گے انشاءاللہ، اور یہ بڑی خصوصیت نال تھوڑے واسطے، کیونکہ میں تمہیں سچی دساں میرا روز دا کم ہے، کیونکہ میری حالی عمر نہیں کہ میں آکھا بھائی تجربہ ہے، لیکن یہ جہا مجمع بہت کم نظر آتا ہے، ہاں جدا چہرہ سیار دی ہر نسبت دا ذکر سن کے کھل جائے، اور بڑے نصیب دی گل میرے ایک یاد رکھنا، جدوں اسی سرکار دی ذات نو ویکھاں گے نا تے پھر اسی سارے نال محبت کران گے، کیوں کہ پھر اس ہستی نہیں ویکھنی، پھر اس نسبت ویکھنی، دیکھو نا پاک ابراہیم پیر رکھن تے مقام مقام ابراہیم بن جائے، آج بھی میرا مالک کا مولا فرماوے کہ اس مقام نو مصلی بناؤ تے پھر جناب نفل پڑھو، سلام بعد دے اندر پھیرو گے، میں مالک نماز پہلے قبول فرما لوں، پتھر تے نبی پیر پائے تے شانہ والا ہو جائے تے جس تے نبی نظر پائے، تیری نگاہ سے ذرے بھی مہر و محبت، گدائے بے سر و سامان جہاں پناہ بنے، وہ تو نگاہ ہی ایسی، تو شیر دا اس کلام دا ایک ایک شیر توجہ چاند ہے، امید کرنا تسی بالترتیب بڑے ذوق نال سماعت فرماؤ گے، ذرا ذوق نال سبحان اللہ ارشاد فرمایا، یار غار نبی رشک شمس و قمر، جس نے سب کچھ لٹایا ہے اسلام پر، یار غار نبی رشک شمس و قمر، جس نے سب کچھ لٹایا ہے اسلام پر، جن کو اپنا مصلی نبی نے دیا، ان کی شان امامت کی کیا بات ہے، جن کو اپنا مصلی نبی نے دیا، ان کی شان امامت کی کیا بات ہے، اور جن کی چوکھٹ کے منگتے ہیں سلطان بھی، جن کے سائے سے ڈرتا ہے شیطان بھی، جن کی ہیبت سے کافر لرزتے رہے، اس عمر کی عدالت کی کیا بات ہے، اور شعر سنیں، ان پہ قربان امت کے سارے ولی، خلد میں بھی وہ ہوں گے رفیق نبی، جس نے آقا سے جنت کا سودا کیا، اس غنی کی سخاوت کی کیا بات ہے، اور شعر سننا ہے، اولیاء اصفیاء خواجہ غوث جلی، ہے سبھی کا وظیفہ علی یا علی، اولیاء اصفیاء خواجہ غوث جلی، ہے سبھی کا وظیفہ علی یا علی، جس نے ہر جنگ میں کفر پسپا کیا، اس علی کی شجاعت کی کیا بات ہے، جس نے ہر جنگ میں کفر پسپا کیا، اس علی کی شجاعت کی کیا بات ہے۔ میں شعر عرض کرنا نا کہ بالعموم لوگ ترتیب شامل نہیں کر دے، لیکن ساڑھے صوفیاء چشت صوفیاء قادریہ نے نقشبندیہ سوروردیہ نے ہمیشہ فرمایا ہے، آخری سطر تو سارے نو پتہ چل جائے گا بکی دی گل ہو رہی ہے، چست آئیں یہ پہلیاں دو سطروں جو سمجھتے ہیں،
عکس حسن نبی جان مولا علی، جن کی اولاد داتا میرے علی. گل ہو رہی ہے. عکس حسن نبی جان مولا علی، جن کی اولاد داتا میرے علی. جس نے پھر جوڑ دی امت مصطفیٰ، اس حسن کی فراست کی کیا بات ہے. جس نے پھر جوڑ دی، واقعی جوڑ دی میں کی کراں، جس نے پھر جوڑ دی امت مصطفیٰ، اس حسن کی فراست کی کیا بات ہے. جس نے ہر جنگ میں کفر پسپا کیا، اس علی کی شجاعت کی کیا بات ہے. میں بہت مشکور ہوں سادات عظام دا جنہوں نے میری سما خراشی نو بڑے تمکن نال برداشت فرمایا، اور ریاض صاحب دا جنہوں نے خوبصورت محفل برپا کی تھی. سادات دی خدمت دے اندر خصوصیت نال التجا ہے. ساڑھے استاد محترم شیخ الحدیث علامہ گل محمد سیالوی مدظ اللہ العالی، آپ دی صحت کاملہ واسطے ضرور دعا فرمان گے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.